بیٹی نبی دی سیدہ فاطمہ نے کربلا میدان صفا کیتا لال میرے نو چبن نہ روڑ کنکری ویکھو آندرا حق ادا کیتا تے ماما کنڈے دی پیڑ نہ سہ سکنی تے چل لیا جڑا تیری قضا کیتا رحیم بخش حسین نے صبر کیتا رب صابران دا پیشوا کیتا فرمایا بیٹا میری ماں فاطمہ تو زہرا کربلا میدان نو پہ صاف کر دیئے اس واسطے انہوں پتا سی تھے میرے شہزادیاں نے سویرے قربانیاں دینیاں نے اس مقتل میں لیٹے گا صبح لختے جگر میرا کہ یہاں تڑپے گا بے گورو کفن نور نظر میرا امام پاک رات گزر جان دیئے صبح دا ویلا یا اختصار نہ لرز کر دینا یار جس ویلے جنگ واسطے نکارے بجل گئے تبل بج گئے میرے امام پاک نے یزیدی کوفیانو یزیدیانو کوفیانو یزیدی سبائیانو یزیدی کتیانو بڑا وسیع اور بڑا فصیح و بلی خطاب فرمایا ہو یزیدیو او کوفیو لا یوفیو میں آپ نہیں آیا ہوں صدیا ہویا مہمان آیا ہوں خط لکھ کے بلایا کار صدے ہوئے مہمانہ نال کدے کوئی ہو جائے سلوک نہیں کرتا آؤ حسینیاں دے نالے آ جاؤ آؤ جنت دے سرداراں نالے آ جاؤ آؤ ویکھو میں ہوئی حسین جڑا راکب دوش مصطفیٰ وا جڑا نبی دے کندیاں تے سواری کرنا والا علی دا پتر ہوں اے فرشتیاں دے پراں تے ساؤن والا حسین ہوں امام پاک نے خطاب فرمایا لیکن خطاب لائے اور تے کسے تے اثر نہ ہویا لیکن یزیدی لشکر والے پاسوں ہور بن رہا میرے امام وال کدے ویکھدا ہے کدی یزیدیاں وال ویکھدا ہے ابن سعد پکار کے کہن لگا اور کی گل ہے حسین نال بڑے اشتیاق نال پیا ویکھنا ہے بار بار پیا ویکھنا ہے اس نے گھوڑے نو اڈی لائی میرے امام دے قدماں وچ آ جاندا ہے آ کرد کردا